क्यों मारे मैं तेरी बार गए छाया तेरे कोल आया तेनू आवाज मारी है कि मैंने तफा मारे मेरे आका अली सलाम ने फरमाया सुभान क्यों तकरा मारे अर्ज की थी हुजूर इनू कहो अपने लफ्जों पे गौर करे सुन आए उच्ची आवाज नाला सी या मोहम्मद सोनिया मेरे को लफ्ज सुने नहीं गए इन्हें अदब का तकाजा नहीं रखिया मैं इन दसना चाहना वा और मैं लफ्ज अपने नहीं बोलता फतवा लाओ ना मुस्तफा दे गुलामां ते जेड़े या रसूल अल्लाह कह के मुस्तफा नूं बयान करदे ने मुस्तफा दी बारगाह हाजिर हुंदे रहे कहंदा या रसूल अल्लाह इहनू या मुहम्मद नहीं सी कहना चाहीदा इहनू कहना चाहीदा सी या रसूल अल्लाह ओ बंदा बोल के कहण लगा मैं या रसूल अल्लाह क्यों आखा मैं है यहूदी आ नहीं समझे कहना मैं जी कि आखा मैं यार सुनल नहीं आखना मैं क्या क्यों मैं क्या मैं यहूदी हां अच्छा यह मतलब गल पे पता लग गया जेड़े जेड़े यार सुनल नहीं आते नहीं समझे जे समझ गया तो उची आखो सुभान अल्लाह मेरे हालत रहमत फरमाते ना गैस से जल जाए बे दीनों के दिल या रसूल अल्लाह की कसरत कीजिए फरमाया चुप कर जाओ गुलामो उन्हां दा कोई मुजम्मम होएगा मैनू तेरे दा मोहम्मद बना के कर मैनू ते अल्लाह ने मुहम्मद बना के कलिया और मुहम्मद का माना कि नबी मुहम्मद हमदन बाद हमदन मरतन बाद मरतन करतन बाद करतन मुहम्मद वो नाम है इसकी बार बार तारीफ की जाए ज्यादा से ज्यादा तारीफ की जाए सिफ्ते मुसब्बा नसी है ज्यादा से ज्यादा तारीफ किया जाने वाला बार बार तारीफ किया जाने वाला मेरे आका फरमा तेरे गुलामो इन्हां दी गल्लां सुन के परेशान ना होया करो इन्हां दा कोई होर मुजम्मा दे मैनू रब ने मुहम्मद बनाया जदों उना राय ना कहना ते काफरां नूं गल लब गई उना राय ना थोड़ा जिहा लंबा कर दिता राय ना हुण राय दा माना हुंदा है चरवाहा ये अरबी ज़बान दा लफ़्ज़ है राई राई ये दा माना हुंदा है चरवाहा जदों मुस्तफा ने कोलों दी लंघना उहनां ने छेड़ बना लई जदों मुस्तफा कोलों दी लंघना उहने कहना राई ना ऐ हमारे चरवाहे रब नूं इह गल पसंद ना आई मेरे रब ने आख्या महबूबा इहनां नूं इकट्ठियां करके आखे आख ला तकूनू राय ना जेड़ा मुस्तफा दी बेअदबी करे अल्लाह नूं चंगा नहीं लगदा
یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسم کالنا یا حبیب اللہ اسم کالنا اننا فی بحر حرم مغرق خذ یدی ساحل لنا اشکالنا سونیا رعایت فرماؤ سونیا جدو یہ کہیے نا رائے نا لوگ مزاق کرتے ہیں تیرے رب نو گوارا نہیں کہ تینوں مزاق کر رب نو گوارا کی کہ سارے تیرے نو پیار کر رب نو کی گوارا ہے تیرے نال مجھے بولو رب نو کی گوارا ہے سارے تیرے نال اور وہ کیویں پیار کرتے ہیں آقا علیہ السلام مدینہ شریف میرے کم ہوئے میرے آقا علیہ السلام نے فرمایا میں اٹھنا سودا کرنا چاہنا ہوں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او بیلیا میں تیرے نال اٹھنا سودا کرنا چاہنا ہوں میرا اٹھ مینو چنگا لگا میں دس دے کے اٹھ لینا چاہنا وہ کہنے لگا سرکار میرے نال سودا کر لو میرے آقا سودا کر لے قافلے والے غور نال ویکھی جاندے نے جدوں سودا ہو گیا میرے آقا فرمایا میرے نال ایک جناب والا تانوں معاملہ کرنا پوے گا انہاں کیا بولو کی کہنا چاہندے ہو میرے آقا فرمایا اٹھ دا سودا تیسا کر رہے اے تھوڑی دور میری بستی ہے میرے بستی میں بستی وچ جانا ہے بستی وچ جا کے اس اونٹ دی قیمت میں کسے غلام دے ہاتھ تل دینا ہو اس ویلے میرے کول قیمت نہیں میں بستی وچ جا کے اپنے غلام دے ہتھی کدی قیمت بھیج لینا انہیں کہا چلو ٹھیک ہے جو تسی اسی بھی کر لینا برا دا بت لگ جائے گا جب اونٹ دے پیسے آ جان اونٹ بھی لے گئے پیسے بھی نہیں آنے اچھا
تھانو پار کا مسکرانا شروع کر دیتا. میرے آقا فرماندے نے آ گئے ہو کلمہ پڑھاؤ حضور کلمہ پڑھاؤ. میرے آقا فرمان دے نے ویکھ لو تواڈے قبیلے والے تانوں کچھ کہن نہ عرض کر دینے حضور اسی جان واسطے نہیں آئے تیرے غلام بننے واسطے آئے ہاں تے جدوں اسا اسلام قبول کر لینا پھر جان چلی جائے گی تیرا دتا ایمان نہیں جائے گا. جان جا سکتی ہے پر ایمان اچھی بولو جان جا سکتی ہے تو ایمان سکتا. مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے کلمہ پڑھایا سارے قافلے والے مصطفیٰ دے غلام بن گئے. سارے قافلے والے میرے آقا دا کلمہ پڑھ کے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے غلام بن گئے. پھر جنہ مال انہوں دے کول سی سارا مصطفیٰ دے قدمہ تو قربان کر دے. سرکار آقا علیہ السلام دے دیوانے مستانے پروانے جڑے میرے مصطفیٰ نال پیار کر دے رب فرماندا وا تو عز روح ہو میرے نبی نال انج پیار کرو حتا کروڑ دے. انج دا پیار میرے محبوب نال کرو کہ حد مقرر نہ ہوئے کیونکہ میرے مصطفیٰ دے مقام دی حد دی کوئی نہیں. ہر شاید ہی حد مقرر ہے پر میرے محبوب دے مقام دی کوئی حد مقرر ہے کچھ ہی بولو یار. مصطفیٰ دے مقام دی کوئی حد مقرر نہیں تے جڑا حد مقرر کرے ایمان والا تو جو ہے جڑا حد مقرر کرے اینی حد ایتھوں تک ذکر کرنا جو اتھوں تک نہیں کرنا وہ بندہ ایمان والا نہیں سرکار دا عاشق نہیں. عاشق او ہی اکھاں بند کر کے مصطفیٰ دے مقام نو منے بغیر دلیل تو میرے آقا علیہ الصلوۃ والسلام دے مقام نو منے بغیر دلیل تو مصطفیٰ دے ایمان نو منے. جو سلطان باہو رحمت اللہ علیہ نے قلم اٹھائی آپ فرمان دے ایمان سلامتی ہر کوئی منگے عشق سلامت ہوئی مگر ایمان شرماون عشقوں میرے دل نو غیرت ہوئی خبر نہ کوئی اس کی سلامت رکھے میرا کام میرا کام مل پاؤ آتے ہی میں
مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے نبی پاک صلی اللہ علیہ وسلم نال محبت کنج دی ہونی چاہیے جڑے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نال پیار کر دین خدا دی قسم ہے پاویں سامنے نے پھر بھی مصطفیٰ دا دم بھر دین جے مصطفیٰ دے نظراں تو او چل دے پھر بھی مصطفیٰ دی غلامی دا دم بھر دین میرے آقا علیہ الصلوۃ والسلام حدیبیہ دے مقام تے آئے نا تے حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو اپنا سفیر بنا کے کر لیا کہ جا کے مکے والوں نال مذاکرات کر تے عمرے دی نیت تے آئے 124,000 صحابہ کرام دا مجمع میرے مصطفیٰ دے نال حدیبیہ دے مقام تے میرے آقا علیہ السلام نے پڑاؤ لایا تے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ مکے وچ داخل ہوئے حضرات دی وقار توجہ کرو میرے آقا دے غلام دا طریقہ ویکھ لو اسی آقا اپنے آقا علیہ الصلوۃ والسلام نال پیار دا دعویٰ کرنے ہاں رب کعبہ دی قسم ہے اگر پیار کیتا ہے تے نبی دے غلاماں کیتا ہے حضرت عثمان غنی کعبے دے کولوں دی ہوے کعبہ کیڑا ہے کعبہ کیڑا ہے جڑا بندہ اوتھے قدم لا دےوے حضرات دی وقار توجہ کرو جس بندے دے قدم اوتھے لگ جان او انج ہو جاندا ہے جویں ماں دے پیٹ وچوں اج پیدا ہویا ہے بندہ لکھا روپیہ لا کے اللہ دے گھر دا دیدار کرنے واسطے جاوے اوتھے جا کے دیدار کر لے اے علماء فرماتے ہیں لوگو پہلی نظر نبے کائنات دے گھر دے اوتے پوے جڑی دعا تیرے منہ وچوں نکلے اللہ اونوں پوریا فرما دیندا ہے عثمان غنی مکہ پاک وچ داخل چاہی دا تے سی ایمان دا تقاضا تے پہلی نظر انداز گھر تے پئی نہیں تے دعا مانگ دے پر آپ نے چونڈ مار لیا کعبہ اس طرف چونڈ مار کے ادھروں بھی لنگ گئے مکے والے آکھے عثمان لوگ بڑی بڑی دوروں اس گھر کی زیارت واسطے آتے ہیں یہ طواف کرنے واسطے آتے ہیں تو نظر چرا کے نظر بچا کے گزر گیا ہے بل ویکھیا نہیں ہو یہ ولوں چونڈ مار کے لگ گیا وجہ بیان کر سچرت ویچ نہیں یہ عظمت ویچ نہیں یہ حرمت ویچ نہیں عثمان بولے اندر عظمت بھی ٹھیک ہے ادب بھی ٹھیک ہے مقام بھی ٹھیک ہے میرا کعبہ تے خدا بھی آدھے مکان تے بیٹھا اے کعبہ ہے پر میرا کعبہ حدیبیہ دے مقام تے بیٹھا ہے او جنی دیر تک میرا کعبہ نہ آیا وے جنی دیر تک کعبے دا کعبہ نہ آیا وے حاجی ہو آؤ حاجی ہو آؤ شہنشاہ کرو گا دیکھو جد تک سونا نہ آیا عثمان دے ور ویکھنا بھی گوارا نہیں کرتا اس بیت اللہ وال عثمان ویکھنا بھی گوارا نہیں کرتا حضرات دی اوقات توجہ کرو محبت پیار کیسا ہے تمت کیتیاں تو تے میرے آقا دی سنت تے شلوار کیتیاں تو اوپر ہوے گٹیاں تو اوپر ہوے گوڈیاں تو تھلے نہیں اللہ مطلب تسی سمجھ لو گوڈیاں تو تھلے ہوے نہیں گٹیاں تو
جڑا سنت طریقہ گٹیاں تو اوپر ہوے میرے آقا دی سنت شریعت حضرت عثمان غنی سرکار دی محبت وچ جدوں مکے وچ داخل ہوئے سنت مطابق لباس پایا ہوا آپ دا تہبد گٹیاں تو تے چاچے دا پتر آ گیا آندا عثمان ڈلیا ڈلیا لگنے پیا انہاں مکے والے نال تو مذاکرات کرنے نے انہاں دے لڑ ویکھ لا قیامت آ دے کڈے کڈے لڑ کنے کنے قیامت پیچھے روزے آدھے اے سردار لگدے نے تو دریا دریا لگنے قیامت تھلے کر عثمان غنی بولے چپ کر جا ہاکدا ادارت صاحب نا جویں میرے آقا کر دے نے میں بھی وچ ہی کرنا میرے آقا کر دے نے میں بھی اتنے کرنا ہے میں کو تیرے پیچھے نہیں لگنا جو مصطفیٰ آخیا سا اتنے میرے آقا علیہ الصلوۃ والسلام میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ادب تے احترام غلام نہیں کردے رہے پھر میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جو محبت کیتی حضرت عثمان غنی تے صلہ کی دیتا ہے میرے آقا علیہ السلام نے فرمایا میں عثمان تو حیا کیوں نہ کراں جے کوئی اللہ دے فرشتے حیا کر دے میں عثمان دا حیا کیوں نہ کراں جے کوئی رب دے فرشتے بھی حیا کر دے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام میرے آقا نال اتنا پیار کردے بلکہ میں صرف غلام اپنے آقا دے صرف غلاماں دی گل نہیں کردا بلکہ میرے آقا علیہ الصلوۃ والسلام جس دراز گوشت تے سواری فرماندے سن کدا مبارک جدوں میرے آقا دا وصال ہویا تے او بھی جدائی برداشت نہیں کر سکا کبھی کتب تفاسیر پڑھ کے دیکھو وہ کدا بھی سرکار دی جدائی برداشت نہیں کر سکے میاں صاحب رحمتہ اللہ علیہ فرمانے با دردا ہن خالی خانہ تے گھر وچ گزری مکانا محبوبانو کریے مشکل بچ دیا جانا محبوبانو لیا کریے مشکل بچ دیا جانا علامہ فرماتے ہیں لوگ جس قدے تے میرے آقا سواری فرماتے رہے جب میرے آقا دا وصال ہو گیا جتھے مکے والے لوگ اداس نے جتھے آقا دے غلام اداس نے دیواراں نال ٹکرا مار دے نے مصطفیٰ دی جدائی برداشت نہیں میرے آقا دی جدائی برداشت نہیں حضرت عمر فاروق تلوار لا کے برسر میدان آ گئے فرمایا لوگ خبردار کوئی یہ نہ آکھے محمد کا وصال ہو گیا جدی زبان تے لفظ آئے او دی گردن قلم کر دتی جائے گی اجے تبو بکر آ گئے او مرے جنا کرو اے وصال کل نفس ذائقہ الموت ہر نفس نے موت نو چکھنا اے محبت دے پیار عمر فاروق میدان وچ آ گئے حضرت دی اوقات کتھے سرکار دے غلام جدائی برداشت نہیں کردے میرے آقا دی جدائی سرکار دی سواری بھی برداشت نہیں کیتی علماء فرماتے نے سواری کہی ہے جدو میرے آقا سواری فرماتے نے ایڈی فرما بردار سواری ہو میرے آقا فرماتے نے جا سواری ہو فلانے غلام نو بلا کے لیا فرمانے سواری اودے دروازے پہ جا کے اپنے پیراں نال اودا دروازہ کھڑکاندی ہو جدو غلام باہر ہوندا ہے سواری اگے اگے غلام پیچھے پیچھے میرے مصطفیٰ دے پیغام پہنچاندی ہے سواری مصطفیٰ دے غلاماں دے دروازے پہ جا کے
اپنی جان جانے آخری جانور میرے مصطفیٰ کتنا پیار کر دے بلکہ وہ ڈاچی جس سے میرے آقا سواری فرما رہے جا کے کہنے لگی جی تیرے بابل دا پیغام ہے تو مینوں دے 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 تیرے بابے دا پیغام تیرا پیغام تیرے بابے تک پہنچا دے اینی گل کر کے ڈاچی ڈگی سید ہزار پاک میں ڈاچی کا سر چکیا سر سے ہاتھ ماردے ماردے کیا میرے بابے نو آخر فاطمہ کا بھی دل بڑا اداس فاطمہ چاہتی ہے میرے چھتی اپنے کول بلا فاطمہ کا دل اپنے بابے تو بڑا اداس فرماتے ہیں وہ ڈاچی سیدہ زہرا پاک کی گل سنی سے جان جانے آفرین دے والے سواریاں بھی جنہ تے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سواری فرماتے رہے وہ بھی میرے آقا نال اتنا پیار کرتے رہے کہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم کی جدائی برداشت نہیں کر سکتا اور جڑے میرے آقا نال پیار کر دے کسے مقام تے بھی ہوئے میرے آقا علیہ الصلوۃ والسلام بھی وہ دے نال پیار کر دے وجہ ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا ایک غلام راتم ستا معمار ہے یعنی معمار آندے نے راجگیر نوں کوٹھے بنان والے مستری او بھی مستری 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 میرے آقا علیہ الصلوۃ والسلام دی محبت اُتے دل وچ سینے وچ بڑی روزانہ سرکار تے درود و سلام دے نذرانے پیش کردا میرے آقا علیہ الصلوۃ والسلام خواب وچ آئے فرمایا ساڈے روضہ پاک دے مینار دا ایک کنگرا پُر گیا ہے حالانکہ اُتے دل وچ تان سی مصطفیٰ دا مدینہ کدوں نظر نظر کدوں میری حاضری مصطفیٰ دے مدینے وچ ہوے کئی سال لنگے تنگ کردیاں کدوں مصطفیٰ دے در دی حاضری ہوے گی او ویڑا آ گیا مصطفیٰ آپ آواز مارے کول پیسہ بھی کوئی نہیں پر ایک گل دے نچ رکھنا جدوں مصطفیٰ آواز مارے پیسیاں ول نہیں ویکھیا اور میں پچھلے سال میں اپنے عمرے تے جانے واسطے پیسے جمع کرائے میں خود سارا کام مکمل ہو گیا اتنا پتہ لگ گیا جی تہاڈی بس ہن نمبر آن والا جی فلائٹ جڑی او کیوں والی سارے ساتھیاں دا او کام ہو گیا میرا او ریجیکٹ ہو کے آ گیا جی 40 سال دی عمر تو پہلا تسی نہیں جانے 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 تے مینوں پیغام آ گیا دل بڑا پریشان ہویا تے پھر دل وچ اے خیال کیتا کہ اجے ساڈا دل اس قابل نہیں جسم اس قابل نہیں ساڈیاں عادات تے سکنات تے حرکات میری اس قابل نہیں اجے میں اس قابل نہیں ہویا کہ سرکار دے در تے حاضری دے سکاں مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اجے مینوں قبول نہیں فرمایا حضرات دی وقار انتظار وچ رہیا کدوں 40 سال ہونا پھر مصطفیٰ دے در دی حاضری ہونا پر جدوں مصطفیٰ کرم کر دین جدوں کوئی مصطفیٰ دی یاد وچ رووے مصطفیٰ نوں یاد کر کے رووے رب کعبہ دی قسم میرے مصطفیٰ کدی اونوں مایوس نہیں کردا کدی میرے آلہ حضرت نے بڑا پیارا ترجمہ فرمایا اس گل کا فرمانے فریاد امتی جو کرے آل دار میں فریاد امتی جو کرے آل دار میں فریاد
بعد امتی جو کرے حال داد میں ممکن نہیں کہ خیر بشر کو خبر نہ ہو ممکن نہیں کہ خیر بشر کو خبر نہ ہو دل وچ خیال آیا اکھاں میں جتھرو آ گئے یہ چلے چلے نے بلکہ جڑے میرے نال ساتھی سن جس مسجد وچ میں جمعہ پڑھانا اس مسجد دی انتظامیہ وہ بھی روئے کہ اسی بڑی تانگ نال شاہ صاحب نوں نال لے کے جانا سی لیکن لہذا چلو نہیں حاضری ہوئی وہ چلے گئے دل بڑا تڑپیا اچھا جدو میرا آئے گا کبھی سرکار دی حاضری ہو جائے گی ٹھیک چھ ماہ بعد ٹھیک چھ مہینے بعد حالانکہ چھ مہینے تو بعد اجے میری عمر دس دن جی تیاری عمر جی 31 سال ہے 40 سال ہوئے گی میں کہ 9 سال لنگ جان گے پھر کسی دردی حاضری ہوئے گی دل وچ خیال کردا رہے ہیں 6 مہینے نہیں گزرے میرے آقا نو میری آواز تے میرا رونا پسند آ گیا خدا دی قسم ہے ساڈے رشتہ دار نے مینوں آکھیا تو پاسپورٹ دے پیسے دے اوڑے میں کہا بھول 40 سال دی عمر تو پہلے تے جان ہی نہیں دیندے تے تسی کیویں کہندے انہاں نے کہا گل سن تو پاسپورٹ سانوں دے نا اسی تینوں لے کے جاواں گے پیسے لکا لینگ رکھ لین گے خرچ لین گے تو تہن لے کے نہیں جی انہوں نے جانا ایسا ہو ہی نہیں سو وہ شاہ صاحب میرے گھر آ گئے دوسرے کہیں گے نہیں جی تھی پیسے دے پاسپورٹ دے میں تینوں لے کے جانا ضد کر کے میں گھر والے آخیا چل دے دے ٹیلیفون کرا تو مینو آخر ٹھیک ہے ان شاء اللہ لگے گا لگے گا ادھر فون کرا تو وہ مینو تسلی دے دین ادھر کرا تو آخیا بڑا مسئلہ خراب ہو گیا اچانک مجھے پتا لگا جی کہ تینوں مبارک ہو جی ٹھیک ہے جی حالانکہ سکی بیوی ہوے ماں ہوے سکی تے پھر تسی جا سکدے نال ادروائز کوئی رشتہ ایسا نہیں جے نال تسی جا سکدے محرم بن کے تسی انہاں دے جا سکدے یا کوئی ہور رشتہ ہوئے گا اس طرح تسی جا سکدے ہو کلے نہیں جا سکدے 40 سال تو پہلے اگر جانا ہے تو 2.5 لاکھ روپیہ پتہ نہیں کی جمع کرانا پیندا ایڈوانس پھر تسی جا سکدے ہو میں کہ مولا ہن آکھا جی تہانوں مبارک ہوے تہاڈا ویزا لگ گیا میں کہ جی کدوں دی ٹکٹ ہے انہاں کہ ٹکٹ ہے 6 تاریخ 6 تاریخ نو تسان جانا ہے 5 تاریخ نو میں محفل کرائی کہ جی میں 6 تاریخ کل دی فلائٹ ہے 5:30 بجے دی 5 تاریخ نو محفل کرائی محفل کرا کے اجے سٹیج تو اسی تھلے نہیں آئے تو میں نے فون آ گیا جی فلائٹاں ڈسٹرب ہو گئی نے ایندھن نہیں ملتا پیا یا تیل نہیں ملتا پیا لہذا فلائٹاں نہیں جا سکتی